حکومت پنجاب دی ظالمانہ میڈیا پالیسی نے جتھے آزاد صحافت دے راہ بند کرن دیاں سازشاں رچائیاں نیں، اوتھے ہی لکھاں صحافی کامیاں توں روزگار وی کھوہ لیا ہے۔ اج اخبار مالک تے قلم مزدور رل کے اس ظالمانہ میڈیا پالیسی دے خلاف تحریک چلا رہے نیں، جیہڑی تاریخ اندر مکروہ تے کالیاں سوچاں نال لکھی جائے گی۔ قلم مزدوراں تے اخبار مالکاں اوس اقدام نوں رد کرن لئی اپنے سراں تے کفن بنھے نیں، جیہڑا صحیحاً بنیادی حقاں دی نفی کردا ہے۔ تسیں ایہہ کیویں کر سکدے ہو کہ اک خاص گروہ دا ڈھڈ بھرن لئی لکھاں قلم مزدوراں دا رزق کھوہ لوو؟ APNS دے ظالم سیٹھاں دی عیاشی دا سامان ماڑیاں دا لہو نچوڑ کے کرو۔ اک مخصوص مافیا دی غیر قانونی خواہشاں پوریاں کرن لئی دوجے فریق نوں جیون دے حق توں ہی محروم کر دیو۔ اسیں اجیہے ظالمانہ اقدام نوں کسے وی طور قبول نہیں کراں گے، جنہاں دیاں بنیاداں ہی حق تلفی تے اساریاں گئیاں ہون۔ اسیں ایہہ جنگ اک مٹھ ہو کے لڑ رہے ہاں۔ ایتھے قلم مزدور تے اخبار مالک موڈھے نال موڈھا لا کے کھلوتے نیں تے اخیر اسیں اس لڑائی دے فاتح ہوواں گے، کیوں جے رب سچے دا فرمان ہے کہ جت ہمیشہ سچ تے حق دی ہوندی ہے۔ پنجاب حکومت تے APNS دی ایس سانجھی سازش پاروں اج ہزاراں گھراں دے چلھے بجھ رہے نیں۔ قلم مزدوراں فیصلہ کیتا ہے کہ اپنے حقاں دی جنگ لڑن لئی ہر فورم اتے آواز بلند کیتی جاوے گی۔ میڈیا پالیسی سیٹھ مافیا لئی دلالی کرن والی افسر شاہی دی غلیظ سازش ہے۔ اس پالیسی پاروں آزاد صحافت تے متاثر ہو ہی رہی ہے، نال لکھاں قلم مزدور وی بے روزگار ہو رہے نیں۔ میں ذاتی طور اتے سمجھدا ہاں کہ اجیہیاں سازشاں نال قلم مزدور کمزور نہیں ہو سکدے، بلکہ ایہہ مشکلاں ایہناں نوں پہلے توں ودھ حوصلہ دین گیاں۔ اسیں پہلاں وی پوری قوت نال کھلوتے ساں تے اج وی اس ظلم دے خلاف سینہ تان کے کھڑے ہاں، جیہڑا ماڑیاں دا لہو چوس کے اک مخصوص مافیا دا دیوا بال رہیا ہے۔ ہالے وی ویلا ہے کہ پنجاب حکومت ہوش دے ناخن لوے تے پالیسیاں راہیں مافیا نوں نوازن دی تھاویں فیصلے میرٹ اتے کرن دی عادت اپناوے۔ اخبار مالکاں اتے کامیاں نے جیہڑی جنگ اکٹھیاں شروع کیتی اے، اوہناں دا عزم ایہنوں ضرور منطقی انجام تیکر پہنچاوے گا، تاں جے حکومتاں وچ بیٹھے لالچی تے مکروہ کرداراں نوں آئندہ آزاد صحافت اتے شبخون مارن دی جرأت نہ ہووے۔